أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی ذات کا برکت واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب خدا پیغمبر رب ارض و سما والی بطحا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے ریت ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، زمین دے آب کوریاں تو زیادہ، آسمان دے ستاریاں تو زیادہ اللہ درود و سلام نازل فرمائے میری طرفوں تہاڈی طرفوں جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز ساتھیو، نوجوان بھائیو، عزت مند، غیرت مند، روحانی ایمانی ماؤں بہنوں بیٹیو، اللہ دی توفیق کے نال، والدین دیاں دعاواں دے نال، اپنے استاداں دیاں دعاواں دے نال تہاڈے سامنے اج اللہ پاک دے توفیق نال کھڑا ہویاں۔ انشاءاللہ اج دے اس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دے اندر جس عنوان تے اظہار خیال کرن دا ارادہ رکھدا ہاں، باخوبی واقف ہو محرم الحرام دے دن جا رہے نے۔ اس محرم الحرام دے اندر، گلی گلی دے اندر، کوچے کوچے دے اندر، نگر نگر دے اندر، بستی بستی دے اندر، شہر شہر دے اندر جناب سیدنا حضرت حسین رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت، آپ دے فضائل، آپ دے مناقب بیان کیتے جاندے نے۔ یہی محرم الحرام مہینے نو مد نظر رکھدے ہویاں اج دے اس عظیم الشان فقید المثال خطبہ جمعۃ المبارک دے اندر اسے عنوان دے حوالے دے نال چند معروضات، چند گزارشات تہاڈے سامنے پیش کراں گا۔ دعا کریا جے اللہ شرح صدر نال بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اساں تمام حضرات نو، اہل گاؤں نو، اہل علاقہ نو، جتھے تک میری آواز پہنچ رہی ہے لاؤڈ سپیکر دے ذریعے یا یوٹیوب دے ذریعے، اللہ سانو ساریاں نو سن کے، سنا کے عمل کرن دی توفیق عطا فرما دے۔ بھائیو، اللہ پاک دے جتنے بھی نبی آئے نے یا جتنے بھی انسان اس دنیا دے اندر آئے نے، بابا دی آدم تو لگ کے قیامت تک آنے والے تک جتنے بھی فرد و بشر دنیا دے آن گے، انہاں دی جڑی نسل ہے وہ مرد تو چلتی ہے، باپ تو چلتی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام کو یہ اعزاز حاصل ہے کہ آپ دی نسل پاک، آپ دی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے بیٹیاں تو چلتی ہے۔ اگر کسی نے پوچھا جائے نا تو کون ہے جڑا اصل سید ہے نا، جنہوں سید کہا جاندہ ہے، او سید ملدیاں ملاندیاں جناب حسن حسین کو ہو کے، حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ کو ہو کے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تک پہنچ جاتا۔ اے حضرت فاطمہ الزہرا اے اہل بیت دے اندر شامل ہے۔ انشاءاللہ اللہ دی توفیق کے نال اگلا جمعہ
اہل بیت دے فضائل مناقب بیان کریں گے اور دساں گا کہ اہل بیت دے اندر کون کون شامل نے۔ دعا کرے جی اللہ صحت والی ایمان والی زندگی دے دے۔ اج دے جمعے دے اندر دسنا چاہنا جناب سیدہ فاطمہ الزہرا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ، انہاں دے لخت جگر جناب سیدنا حسن اور سیدنا حسین، انہاں دے فضائل بیان کریں گے۔ ایک کون جناب حسن و حسین کریمین رضی اللہ تعالی عنہ، یہ میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے نے، اے فاطمہ الزہرا دے بیٹے نے، اے جناب علی المرتضی دے بیٹے نے، اور اے جنت دے نوجواناں دے سردار ہون گے۔ اے میں نہیں کہندا، اے میرے پاک پیغمبر علیہ السلام دے دور دے اندر، میرے پاک پیغمبر دے زمانے دے اندر ام فضل میرے پاک پیغمبر دی چاچی جان نے تے سوئیاں نے لیٹیاں نے، انہوں نے تو خواب آیا کہ میرے مصطفیٰ دے گوشت ٹکڑا جسم دے نالوں اتر کے انہوں دی گود دے اندر آیا۔ اے بڑیاں پریشان ہوئیاں، آگے کہنے لگیاں محبوب پیغمبر جی میں بڑی پریشان ہاں۔ آقا فرماندے ام فضل کی گل ہے؟ کہنے لگیاں محبوبہ میں خواب دیکھے آئے تہاڈے جسم دا ایک گوشت دا ٹکڑا اے اتریا ہے کہ میری گود دے اندر آ کے گریا ہے۔ آقا فرماندے نے ام فضل پریشان نہیں ہونا، یہ پریشانی والی گل نہیں، یہ خوشی والی گل ہے۔ سونیا کیویں؟ فرمایا میرے بیٹے نو، میری بیٹی نو اور جناب علی المرتضی نو اللہ پاک ایک بیٹا عطا فرمائے گا، وہ بیٹا تیری گود دے اندر کھیلے گا، اس خواب دی یہ تعبیر۔ یعنی کہ مصطفیٰ علیہ السلام نو بھی اللہ پاک نے دسیا ہے کہ تہاڈا جسم کا ایک ٹکڑا جڑا ہے اے ام فضل دی گود دے اندر جائے گا، اے او جناب حسن حسین رضی اللہ تعالی عنہ امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ایک کون جناب حسن رضی اللہ تعالی عنہ، کہ جس وقت پیدا ہوئے نے میرے پاک پیغمبر علیہ السلام نے اے جناب حسن گڑتی بھی آپ دیتی ہے، میرے پاک پیغمبر نے نام بھی آپ رکھیا، اے جو جناب حسن رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک پیغمبر دے دیوانے، اللہ دے پاک پیغمبر دے نواسے نے، اے او جناب حسن رضی اللہ تعالی عنہ ایک دن مسجد دے اندر جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اور جناب علی المرتضی یہ نماز پڑھ کے باہر آئے نے، آگے جناب حسن کھیل رہے نے۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے علی پیارے ہو، علی پیارے ہو، یہ جڑا تہاڈا بیٹا ہے، یہ تہاڈا بیٹا ایندی جڑی شکل ہے یہ تہاڈے نال نہیں ملدی۔ حضرت علی فرماندے نے صدیق کیندے نال ملدی ہے؟ حضرت ابو بکر صدیق فرماندے نے اے سونیا جڑا تہاڈا بیٹا حسن ہے ایندی شکل ملدی ہے تے پاک محمد دے نال ملدی ہے۔ اے او جناب حسن نے جنہ دی شکل میرے مصطفیٰ دے نال ملدی ہے، ایویں تے نہیں اللہ پاک فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت، اور سونیا میں تیرے اہل بیت نو پاک کر دیتا۔ اے او جناب حسن رضی اللہ تعالی عنہ اے میرے پاک پیغمبر علیہ السلام دے نواسے نے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اللہ نے مینوں دو بیٹے دو پھول عطا فرمائے نے۔ حدیث میرے پاک پیغمبر دی، ایک دن میرے مصطفیٰ علیہ السلام اس طرح جناب حسین حسنین کریمین
سونگنا شروع کر دیتا. آپا آقا سونگ رہے نے. صحابہ کہن لگے محبوب پیارے ہو, لوگ اپنے بچیاں دے بوسے لیندے نے, لوگ اپنے بیٹیاں دا منہ متا چومدے نے, تسی انہاں نوں سونگ رہے ہو. میرے پاک پیغمبر فرماندے نے, او سوال کرن والیا مینوں اللہ پاک نے دسیا ہے اے جڑے دو میرے نواسے نے اللہ نے دوواں نوں جنتی پھول بنا دیتا ہے. یہ دو نواسے نے, انہاں نوں اللہ نے جنتی پھول بنایا ہے. میں تو خوشبو سونگ رہا ہاں, میں خوشبو لے رہا ہاں. اے او جناب حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ. اے کون جناب حسن؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے پاک پیغمبر اپنے منبر تے چڑھے نے تے میرے مصطفیٰ فرماندے نے, ہاذا ابنی سیدن. او لوگو, اے میرا بیٹا سید ہے, اے میرا بیٹا سردار ہے, اے میرا بیٹا سید ہے. حدیث ترمذی دی حدیث راوی جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ. آقا فرماندے نے, اے میرا بیٹا سردار ہے, اے میرا بیٹا سید ہے. محبوب پیارے سردار کیویں میں فرمایا ایک وقت آئے گا اے مسلماناں دے دو گروہ لڑ پین گے, میرا حسن انہاں دے صلح کروا دے گا. یو جناب حسن رضی اللہ تعالیٰ عنہ. حدیث ترمذی دے اندر جناب ابو بکر صدیق حدیث راوی میرے پاک پیغمبر فرماندے نے, اے میرا بیٹا سید ہے, اے میرا بیٹا سردار ہے. اور لوگوں جڑے سردار ہون انہاں دے گلے نہیں کیتے جاندے, جنہاں نوں خود میرے پیغمبر کہہ رہے نے اے سردار اے سید نے, اسی انہاں نوں سید سردار کیوں نہ منیں. دعا کرو اللہ سانو صحیح معنیاں دے نال جناب حسن حسین نال پیار کرن دی توفیق عطا فرما دے. اے جناب حسن حسین رضی اللہ تعالی عنہ, اے جناب حسن میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا, اور لوگوں یہ جڑا حسن ہے نا یہ سید ہے, سردار ہے. کیوں میرے مصطفیٰ نے فرمایا؟ آقا فرماتے ایک وقت آئے گا, آیا وقت دو گروہ مسلمانوں دے لڑے, میرے جناب حسین حسن نے انہاں دی صلح کروائی ہے, تائیں تے لوگ انہاں نال بغض رکھدے نے. دعا کرو اللہ سانو محبت کرنے والیاں میں تو شامل فرما دے. امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے, حسن جیڑا میرا بیٹا سید ہے, حسن میرا بیٹا سردار ہے. اور سونے نہیں شانہ ملیاں میرے مصطفیٰ دے نواسیاں نوں, ایویں تے نہیں اللہ پاک نے مقام عطا فرمایا. اللہ دا قرآن اللہ فرماندے نے, انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اے میرے مصطفیٰ علیہ السلام فرماندے نے, اللہ پاک نے میرے اہل بیت نو پاک کر دیتا. اہل بیت بڑی شان والے, اہل بیت دے اندر جناب حسن تے حسین. اللہ اللہ اللہ, اے کون جناب حسن تے حسین؟ آ سونیا تیری محبت نو برقرار رکھ دئیے نا. آ سونیا اللہ دے پاک پیغمبر دیاں حدیثاں دا تینوں ترجمہ سنا دیاں. آکھی نہ کہ میں ٹائم پاس کر کے چلا گیا, اے جناب حسن تے حسین میرے پیغمبر دے نواسے نے نا. اللہ اللہ اللہ, حسن و حسین دے نانے دی, حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے. کہہ دو سبحان اللہ. لوگ قصے سن کے کہانیاں سن کے تے پاگل ہو جاندے نے, تسی نبی پاک دے نواسیاں دی شان سن کے نہیں سبحان اللہ کہہ سکتے. اچھی بول سبحان اللہ. حسن و حسین دے نانے دی نہیں ملدی
مثالے جگ وچ اس گھرانے دی نہیں ملدی مثالے رب نے حسن دا شان ودایا حسین نے اعلیٰ رتبہ پایا رب نے حسن دا شان ودایا حسین نے اعلیٰ رتبہ پایا کربل چ سر کٹانے دی کربل چ سر کٹانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے حسن و حسین نو لگی پیاسے حسن و حسین نو لگی پیاسے آئے دونوں آقا دے پاسے آئے دونوں آقا دے پاسے دونوں زبان چسانے دی دونوں زبان چسانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے حسن و حسین جا مسجد آئے حسن و حسین جا مسجد آئے آقا پکڑ کے نال بٹھائے آقا پکڑ کے نال بٹھائے ممبر تے کول بٹھانے دی ممبر تے کول بٹھانے دی نہیں ملدی مثالے حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثالے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام اس طرح اپنی بیٹی جناب سیدہ طیبہ طاہرہ مطہرہ جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا میرے پیغمبر اپنی بیٹی دے دروازے دے اگوں لنگنے میرے مصطفیٰ ویند نے حسن تے حسین دے رون دی آواز آ رہی آقا نے اندر جا کے آواز دیتی بیٹا فاطمہ جی بابا اے میرے پتر کیوں رو رہے نے اے میرے نواسے کیوں رو رہے نے حضور پیاس لگیے بھوک لگیے اللہ دے پاک پیغمبر دودھ بھی نہیں آ رہا اللہ دے پیغمبر پانی بھی نہیں مل رہا میرے مصطفیٰ علیہ السلام نے ایسا اپنے نواسیاں نو پکڑ کے ایک نو سچی سیٹ تے بٹھا لیا دوسرے نو کبھی سیٹ تے بٹھا لیا میرے مصطفیٰ نے اپنی زبان مبارک اپنے نواسے دے منہ دے اندر ڈال دیتی ہے نا بچہ ہے نا بچے دے منہ دے اندر کوئی چیز ڈالیے بچہ چوسنا شروع کر دینا ہے جناب حسن حسین نے زبان چوسیے اللہ پاک نے دونوں دی پیاس بھی ختم فرما دیتی ہے بھوک بھی ختم فرما دیتی ہے او جناب حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہ کنیاں شانہ میرے پیغمبر دے نواسیاں دیاں کنے مقام میرے پیغمبر دے نواسیاں دے یار میں گلہ نہیں کردا تو جناب حسین دی شان بیان کردا ہے کریا کر جنی ہو سکے بیان کریا کر او تے ہے ہی شان والے نے او تے ہے ہی مقام والے نے لیکن زیادتی کڑے واسطے کردا ہے یہ جناب حسین دا ذکر کرتا ہے جناب حسن دا ذکر کیوں نہیں کرتا اے بھی تے میرے پیغمبر دا نواسا ہے نا اے بھی تے جناب علی دا بیٹا ہے نا اے بھی تے جناب فاطمہ الزہرا دا بیٹا ہے نا اے بھی تے جنتی نوجواناں دا سردار ہے نا اے بھی تے میرے پیغمبر دا خانوادہ ہے اے بھی تے میرے پیغمبر دا اہل بیت ہے نا انہاں دے بارے قرآن کے اندر انما یرید اللہ
لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے میرے پیغمبر دا نواسا ہے، جناب حسن بھی میرے پیغمبر دا نواسا ہے نا۔ اے کون؟ جناب حسن تے حسین رضی اللہ تعالی عنہما۔ ایک دن میرے پیغمبر منبر تے بیٹھنے، میرے پیغمبر خطبہ دے رہے نے، اے جناب حسن تے حسین نے میرے پاک پیغمبر دے نواسے نے سرخ رنگ دا چولا پایا ہے نا، سرخ رنگ دا چال کرتا پایا ہے نا، کرتا بڑا ہے نواسے چھوٹنے، ننے ننے بچے آ رہے نے مسجد اندر، آ رہے نے نا، گر بندے نے میرے مصطفیٰ نے منبر چھٹ دیتا۔ او یار جنہ دی خاطر میرا پیغمبر منبر چھٹ دینا، او میرے پیغمبر دے نواسے نے حسین حسین کردا ہے، حسن دا بھی تے ذکر کریا کرنا، اے بھی تے میرے پیغمبر دا نواسا ہے نا، اے بھی تے میرے پیغمبر دا نواسا ہے نا، انہوں بھی تے میرے پیغمبر نے مقام عطا فرمایا، یہ بھی شان والے نے، او بھی شان والے نے، کیوں تو جناب حسن دا ذکر نہیں کرتا؟ ذکر کر جناب حسن دا۔ میرے پیغمبر علیہ السلام اے دوویں نواسے آئے نے، میرے پیغمبر نے پکڑ کے پاس منبر تے بٹھا لے آئے۔ مصطفیٰ دسنا چاہتے نے لوگوں، جویں حسین عظمت والا ایویں حسن عظمت والا، جویں حسین شان والا ایویں حسن شان والا، جویں حسین مقام والا ایویں حسن مقام والا، جویں حسین عزت والا ایویں حسن عزت والا، جویں حسین مقام والا ایویں حسن مقام والا۔ میرے پیغمبر نے دسیا اے لوگوں، حسن حسین دونوں میرے نواسے نے، دونوں اللہ نے شان دیتی، دونوں اللہ نے مقام دیتا۔ کریا کر ذکر جناب حسن دا بھی، کیونکہ اللہ فرماندے نے او سونے تیرے نواسے جڑے نے جنتی اور جنتی جواناں دے سردار ہوں گے، اے او جناب حسن تے حسین رضی اللہ تعالی عنہ۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن میرے پاک پیغمبر بیٹھنے، او سونے مسجد میرے پیغمبر دی مسجد دا ذکر ہو رہا، میرے پیغمبر دی نماز دا ذکر ہو رہا۔ آقا نماز پڑھنے آئے نا نوجوان آ کے، میرے بچے آئے نے میرے پیغمبر دی کمر تے بیٹھ جاندے نے۔ اللہ دے پاک پیغمبر نے سجدہ لمبا کر دیتا، او یار جنہ دی خاطر سجدہ لمبا کیتا انہاں نوں حسنین کریمین کہا جاندا ہے، شان والے مقام والے نے۔ اللہ دے پاک پیغمبر دے نواسے نے نا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے لوگوں سن لو، میرے مصطفیٰ فرماندے نے اے جڑے میرے نواسے نے، اللہ پاک نے دوواں نوں جنتی نوجواناں دا سردار بنا دیتا ہے۔ دعا کرو اللہ سانو جنت فردوس عطا فرمائے۔ انشاءاللہ جدو جنت دے اندر جاواں گے نا، اللہ دی توفیق دے نال جڑے نوجوان، اللہ دے پاک پیغمبر دا فرمان ہے جنت دے اندر بڑھاپا نہیں ہونا۔ آ جڑے بڈھے بابے ہو نا، وہ خوش ہو جاؤ، جنت دے اندر بڈھیا نہیں ہونا، ہڈیاں مضبوط جوانی والیاں طاقتاں ہونیاں نے۔ آقا فرماندے جننے جنت دے اندر نوجوان ہون گے نا، سارے دے سردار حسن تے حسین۔ اللہ اکبر۔ او جناب حسن حسین جنہوں نے اللہ نے آکھیا میں شان عطا فرمائی، میرے مصطفیٰ دے نواسے نے، انہاں مقام ہے انہاں دا، اللہ پاک نے انہی شان عطا فرمائی ہے کہ لوگوں سارا جگ بھی مل جائے، سارے لوگ مل جان، شان بیان کرنا شروع کر دین۔ اللہ دی قسم ہے دن ختم ہو سکتا ہے، رات ختم ہو سکتی ہے، لیل و نہار ختم ہو سکتا ہے، میرے پیغمبر دے نواسیاں دی عظمت ختم نہیں ہو سکتی۔ کیوں؟ اللہ فرماتے نے سونیا میں انہوں اونچا کیتا ہے، میں شانہ عطا فرمائیاں۔ آ سونیا آکھینا اللہ دے پاک پیغمبر دے نواسے دی شان بیان کر رہے ہیں، سن توجہ دے نال۔ کون؟ جناب حسن حسین رضی اللہ تعالی عنہ۔
اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے نے صحابیو اوے میرے صحابیو اے جڑے میرے نوجوان اے میرے نواسے شہزادے نے اللہ پاک نے انہاں نوں بڑیاں شاناں عطا فرمائیاں اے او نواسے نے جنہاں نال میرے پیغمبر نے پیار کیتا اے او نواسے نے جنہاں نال صحابہ نے پیار کیتا اے او نواسے نے جنہاں نال میرے پیغمبر دے یاراں نے پیار کیتا اللہ دی قسم اٹھا کے آنا جن نے میرے پیغمبر دے صحابہ نے نام سارے میرے پیغمبر دے نواسے نہ پیار کر دے آکھے گا مولوی اڈی وڈی گل کر کے قسم چوکے کیویں کہہ سکدا یار تاریخ نہ پڑھیا کر حدیث پڑھیا کر پیغمبر دی قصے نہ پڑھیا کر قرآن پڑھیا کر اللہ دا قرآن کہندا ہے رحماء بینہم آپس دے اندر پیار کرنے والے اور نبی دے یار آپس دے اندر محبتاں کرنے والے نبی دے بیلی آپس دے اندر پیار کرنے والے نبی دے یار آپس دے اندر محبتاں کرنے والے اور سارے دے سارے آپس دے اندر پیار کرتے نے اے سارے نبی دے نواسیاں نہ پیار کرتے نے اے جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اے کون میرے پیغمبر دا صحابی ہے جنہوں میرے پیغمبر دیاں سب تو زیادہ حدیثاں لکھن والے اے جناب ابو ہریرہ نے اے او میرے پیغمبر دے صحابی نے نا اس طرح بیٹھے ہوندے جناب حسن آ جاندے نا حضرت ابو ہریرہ فرماندے نے او میرا سید آ گیا میرا سردار آ گیا میرا سید آ گیا ہے اٹھ کے ترامن کھڑے ہو جاندے لوگ کہندے نے ابو ہریرہ جی اے عمر دے اندر چھوٹے نے تسی عمر دے اندر زیادہ ہو علم دے اندر تھوڑے نے تسی علم دے اندر زیادہ ہونا کادے واسطے سید کہہ کے کھڑے ہوندے ہو کادے واسطے سردار کہہ کے کھڑے ہوندے ہو حضرت ابو ہریرہ فرماتے نے او پوچھن والے آ جنوں پاک محمد سردار کہن میں ابو ہریرہ کیوں نہ سردار کہواں اللہ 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 کیا حسن و حسین دیاں شاناں کیا حسن و حسین دیاں شاناں سارا جگ ہے جس دا پروانہ زہرا دیاں کھیاں دے چین دونوں زہرا دیاں کھیاں دے نور دونوں حیدر دے جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تمہارے نے اصحاب نبی دے پیارے نے اللہ فرماندے نے رحماء بینہم تراہم رکعاً سجدا اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ اے میرے پیغمبر دے یار اے میرے پیغمبر دے وفادار اے میرے پیغمبر دے بیلی اے شانہ بیان کر دے جناب حسن دیاں اے شانہ بیان کر دے جناب حسین دیاں اے کون جناب حسنین کریمین رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آقا فرماندے لوگوں سن لو حدیث میرے پیغمبر دی شاید تو پچھلا پورا جمعہ سمجھ نہ آیا ہوئے اے بات کو اپنے ذہن نشین کر لو آقا فرماندے صحابہ جیڑا بندہ حسن سے حسین نہ پیار کرے گا میں محمد اندے نال پیار کراں گا جندے نال میں محمد پیار کراں گا اندے نال رب پیار کرے گا یارو اللہ دا واسطہ ہے میرے پیغمبر دے دونوں نماز عظمت والے دونوں اللہ نے مقام عطا فرمایا ہے
جناب حسن دی بھی عظمت ہے، جناب حسین دی بھی عظمت ہے۔ وہ بھی نبی دا نواسا، یہ بھی نبی دا نواسا، انہوں نے بھی زبان چوسی، انہوں نے بھی زبان چوسی، انہوں نے بھی پیغمبر دے کندھے تے بیٹھے، یہ بھی پیغمبر دے کندھے تے بیٹھے، انہوں نے بھی پیغمبر نال پیار کیتا، انہوں نے بھی پیغمبر نے پیار کیتا، دونوں دی شان برابر ہے۔ آقا فرماندے جڑا انہاں نال پیار کرے گا میں محمد ان دے نال پیار کروں گا۔ دعا کریا کرو اللہ سانو صحیح معنیاں دے نال صحابہ دے نال محبت کرن دی توفیق عطا فرما دے۔ اے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے یار، اللہ اکبر اللہ، دونوں عظمت والے، بولو دونوں عظمت والے، دونوں شان والے، دونوں مقام والے نے۔ اللہ دی قسم ہے اللہ نے دونوں اتنا مرتبہ عطا فرمایا، اگر اللہ سانو معاف کر دے، امید ہے، یقین ہے اللہ سانو معاف کرے گا۔ اسی جنت دے اندر جدوں جاواں گے نا، اللہ دی قسم ہے سانو اللہ دونوں دیاں سرداریاں دے اندر رکھے گا۔ اے جناب حسن تے حسین رضی اللہ تعالی عنہ، دعا کرو اللہ سانو صحیح معنیاں نال انہاں دی صحیح باتاں کو سمجھن دی توفیق عطا فرمائے۔ ایویں لوگاں کولوں قصے کہانیاں سن کے تے بے وقوف بنے پھردے نے، روندے پھردے نے، اللہ دی قسم ہے او بیان کرو جڑا قرآن دے اندر، حدیث دے اندر ہے۔ حدیث میرے پیغمبر دیاں بے شمار ملدیاں نے جناب حسن حسین دی شان دے اندر۔ واقعات دے پیچھے نہیں جانا، من گڑت حدیثاں دے پیچھے نہیں جانا۔ سانیہ کربلا بہت بڑا سانیہ ہے، میرے پیغمبر دے خانوادے نو شہید کیتا گیا، انہاں تے ظلم کیتا گیا، میں منتا ہاں، تسلیم کردا، میں انہاں منتا بالکل انہاں تے ظلم ہویا، لیکن یارو دوواں دی شان بیان کردا۔ کربلا دے اندر جناب حسین سی تے جناب حسن دے بیٹے بھی موجود سن، حضرت حسن دیاں بیٹیاں بھی موجود سن، 72 انہاں دے اندر موجود سن۔ دعا کرو اللہ سانو صحیح معنیاں نال سمجھن دی توفیق عطا فرمائے۔ اے جناب حسین رضی اللہ تعالی عنہ کربل دے اندر شہید کیتا گیا، بڑے ظالمانہ طریقے دے نال، بڑے ہی ظالمانہ طریقے دے نال۔ میرا موقف ہے اور میں کہنا ہاں اللہ دی قسم ہے جنہاں نے جناب حسین نو شہید کیتا، اللہ انہاں دی قبراں نو اگ دے انگاریاں دے نال بھر دے، اللہ انہوں نے بے شمار لعنتاں پائے، اور قیامت والے دن اللہ انہوں نے جہنم کا دالن بنائے جنہوں نے میرے مصطفیٰ دے نواسیاں تے ظلم کیتا ہے۔ بہت شان والے نے، بہت مقام والے نے۔ اللہ نے قرآن دے اندر کی فرمایا؟ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہم، فرمایا میں انہاں تے راضی ہے، میرے تے راضی نے، اولئک حزب اللہ، اللہ فرماندے نے میری جماعت ہے، میری جماعت ہے نا۔ اللہ تہاڈی جماعت کیویں؟ فرمایا اولئک هم المفلحون، یہ سارے دے سارے کامیاب ہو گئے۔ اللہ نے نبی دے یاراں دے بارے آکھیا سارے کامیاب، نبی دے اہل بیت دے بارے کی آکھیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا، فرمایا میں سارے پاک کر دیتا، حسین عظمت والے، حسن عظمت والے، علی عظمت والے، فاطمہ زہرا سارے عظمت والے، نبی دے سارے یار عظمت والے، نبی دے سارے مقام یار مقام والے۔ بات حسن سے حسین دی ہو رہی ہے، آخری گل سننا گل ختم کریے۔ اللہ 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 رسول نانا بابا لیے اجے بھی پوچھ دیں حسین کیے، رسول نانا بابا لیے اجے بھی پوچھ دیں حسین کیے، اجے بھی پوچھ دیں حسین کیے، ماں حسین دی نبی دی دیے، ماں حسین دی نبی دی دیے، اجے بھی پوچھ دیں حسین کیے، اجے بھی پوچھ دیں حسین کیے، حسین گودے
نبی چ پلیا حسین راہے نبی تے چلیا حسین راہے نبی تے چلیا حسین راہے نبی تے چلیا اے جڑا درس دین لگنے اے جناب حسین آخری باری کہندے نے او میرے اہل و عیال والے ہو میں نبی دا نواسا میں تانوں نصیحت کر رہا صبر دا دامن نہیں چھڈنا واہ ویلا نہیں کرنا پٹنا نہیں تے رونا نہیں ہے صبر دا دامن نہیں چھڈنا اللہ اللہ حسین صبرا دہا دہاری حسین سونا قرآن دا کاری حسین سونا قرآن دا کاری سب کچھ لٹا کے سب کچھ لٹا کے نہ کیتا سیے اجے بھی پوچھتے حسین کیے دعا کرو جو کچھ بیان کیتا ہے اللہ عمل کرن دے توفیق عطا فرمائے اللہ حقیقی معنی دے اندر اہل بیت دی صحابہ دی اور حسنین کریمین دی عظمت سمجھن دی توفیق عطا فرمائے انشاءاللہ زندگی رہی اگلے خطبہ جمعہ المبارک دے اندر اہل بیت کا ذکر کریں گے اہل بیت کون نے اور کون کون اہل بیت کے اندر شامل ہے دعا کرے جے اللہ ایمان والی زندگی نصیب فرمائے کل انشاءاللہ بروز ہفتہ بعد نماز مغرب 23 چک کے اندر ایک درس قرآن ہے جن کے اندر حضرت مولانا میں قاری صدیق اکبر صاحب اور حضرت مولانا عبد الخالق ربانی صاحب تشریف لے کے آئیں گے احباب کوشش کریا جے 23 چک کے اندر جان دی اور 11 محرم بروز اتوار بعد نماز مغرب تہاڈے جڑاں لے دے اندر 128 گاہ پہ چال 128 گاہ پہ چال دے اندر مسجد ہے مرکز علی المرتضی ان دے اندر ایک بہت ہی عظیم الشان محفل سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نام کو منعقد کی گئی ہے جن دے اندر حضرت مولانا انعام الرحمن محمدی حضرت مولانا پروفیسر خبیب طاہر صاحب نفیس الرحمن عثمانی اور حضرت مولانا قاری صدیق اکبر صاحب یعنی کہ میں بھی تشریف لے کے آواں گا احباب کوشش کرے جے تشریف لے کے آئے اللہ سن کے سنا کے عمل کرنے کی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین